أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ربنا واجعلنا مسلمين لك ومن ذريتنا أمة مسلمة لك وأرنا مناسكنا وتب علينا إنك أنت التواب الرحيم سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. حاضرین محفل، بزرگوں اور پیارے بھائیوں، محض مخلص مسلم دوستو، السلام علیکم. ماہ رمضان دا اے مہینہ ہے جڑا امت محمدیہ علی صاحب التسلیم والتسلیہ دے ہر چھوٹے بڑے انسان دی ضمانت لے کے آیا ہے تاکہ رسول کریم دی امت دا کوئی فرد بھی جہنم وچ نہ جاوے. اللہ ہر نو بچائے. پھر اے رمضان مقدس اکیلا نہیں آیا، تقریباً 14 طبق دی کائنات کٹھی ہوئی ہے جس وقت ماہ رمضان آیا. بڑے بڑے پیغام لے کے اللہ دے دربار وچوں اے رمضان مقدس اساں تساں نکمیاں اور خستہ شکستہ دی قسمت نو بیدار کرن واسطے آیا ہے. بڑا بد نصیب ہے او انسان جس دی زندگی وچ ہوش حواس نال ماہ رمضان آ کے لگا گیا ہے کہ اس بندے دی کھوٹی قسمت کھری نہیں ہوئی.
بڑا اچے نصیب والا انسان ہے جس دی زندگی دے اندر ماہ رمضان آیا ہے، وقت گیا ہے تو اس بندے دی سکھ چ گیا ہے، وقت اللہ دے دربار چ درخواست کیتی سو جو اللہ مینوں ایہو جے بندیاں نال واسطہ گھت جنہاں میں ہن ٹکر کے آندا پیا۔ اللہ دے پاک رسول صلی اللہ علیہ وسلم نے اپنی امت دی بخشش دے بڑے آسان آسان ضابطے تے قاعدے اللہ کو لو منگ پن کے لین پنیا خدا دے دربار اس اللہ دے رسول نے تے پنیا اپنی امت واسطے، حتیٰ کہ اس بیوقوف امتی نے رسول دے دد بھی پھن سکتے، اللہ دے رسول دیا معصوم بچیاں دیا گلاں دے تے چاٹاں بھی ماریاں، تک تک کے وٹے چجالے پتھر مارے محمد پاک نو جو کیویں ٹرن دے قابل نہ رہے، مگر کمال اللہ دے رسول دا کہ پتھر کھا کے بھی آکے اللہ انہاں تو ہدایت دے چاہے، اللہم اہد قومی فإنہم لا یعلمون۔ اللہ پاکا اہن بچے معصوم بال جلے اپنے باپ دی جھولی چ بہے تا اس وقت او بچپن دی وجہ کو نو باپ دی داڑھی چ ہاتھ چا پائے نہ تو او انج کر کے چمبا مریندا ہے جو باپ سی بھی کریندا ہے، او دی داڑھی تے وال پیڑ بھی ہوندن مگر بال نو چاٹ نہیں مار کے راضی، جو اس نو پتہ کوئی نہیں جو میں ہاں کہڑی شاید۔ اللہ دا رسول 1500 سال تک جو رہ وجے چھوڑ دیو تسی چھوڑ دیو، 1500 سال دے عرصے تک اللہ دا پیغمبر مارا جھلیندا، داڑھی پٹیندن، چاٹا مریندن، سوٹیاں مریندن، کتاب اللہ دی چیر پاڑ کے تے سٹ دیندن ٹکڑے ٹکڑے کر کے، وقت بھی اللہ دا پیغمبر آتا ہے اللہ سائیاں اے بال انہوں نے میری داڑھی دا پتہ کوئی نہیں، اس واسطے جلے میں ناراض نہیں ہوں تو کیوں ناراض نہیں۔ ساری زندگی اللہ دے رسول دی گزر گئی مگر پلوتا تے بد دعا نہ کی صرف اس واسطے تاکہ میری امت دا کوئی بندہ دن قیامت دے اللہ دے قہر دے تلے نہ آئے، اسے ایک سلسلے دی ایک کڑی ہے جڑا ماہ رمضان اللہ نے بھیجا ہے۔ رمضان شریف بہو واری اگے آئے، پہلے دہاڑے جدن اللہ نے سال تے مہینے بنائے ماہ رمضان بھی ادن دا ہے پیا، مگر رنگ لگا ہے ماہ رمضان نو تا اس وقت جدا سر پٹیا تھوڑا جہا محمد الرسول اللہ، انہیں معلوم ہوتا ہے ہر شاہ محمد دی انتظار چاہیے، ماہ رمضان بھی محمد دی انتظار آندا ہی رہا ہے تے ہٹدا ہی رہا ہے تے آندا ہی رہا ہے تے ہٹدا ہی رہا ہے تے آندا ہی رہا ہے تے ہٹدا ہی رہا ہے۔ معلوم ہوتا ہے اللہ دے رسول دی 40 سال دی عمر دی انتظار ہر کوئی لگا ہوا، ہاں 40 سال دا ہویا ادو ماہ رمضان ہی آ گیا، ادو قرآن بھی آ گیا، ادو خود رحمان بھی آ گیا، ہر شاید ہر شخصیت کٹھی ہو کے ترائے مکمل طور دتے پوائنٹ آئے، اللہ دا قرآن، اللہ دا جوان تے اللہ دا رمضان، اتنے ہی ہکے مقام تے کٹھے ہوئے،
اللہ نے اس پورے مہینے دے دہاکیاں نو 3 چیزاں نال بھر دیتا ہے. قرآن دے بھی 3 سپارے، مہینے دے بھی 3 دیہڑے. ہر دہاکے چ ایک مسئلہ رکھ دیتا ہے. ماہ رمضان دے ایک دہاکے چ رکھیے مغفرت، دوے دہاکے چ رکھیے رحمت، تریے دہاکے چ رکھیے برکت. کیونکہ مغفرت ہوندی ہے جو بندہ گناہ چ سڑدا پیا ہوے تا، رحمت ہوندی ہے جو وسدا وسدا اجڑدا پیا ہوے تا، برکت ہوندی ہے جو کدائیں لوڑ چ تھڑدا پیا ہوے. اللہ نے قرآن پاک دے 10 سپارے، برکت چ 10، مغفرت چ 10، رحمت چ. ماہ رمضان دا پہلا دہاکہ مغفرت چ، دوسرا دہاکہ رحمت چ، تیسرا دہاکہ برکت چ. تو جیڑی ذات دے ہاتھ چ رحمت بھی ہے، برکت بھی ہے، مغفرت بھی ہے، او ذات آپ بھی نال اپنے آسمان دنیا تے لتھی ہے. تو خود اشارہ تے اعلان کر کے آخیا سو کہ حل من مسترزقن، ہے کوئی بندہ جنوں رزق دی لوڑ ہوئے تو اسا سارے کٹھے ہو گیا ہے، مگدا او نہ تھکے دے دے اسا نہیں تھکے. اس واسطے بڑا بد نصیب بندہ ہے جس دی قسمت وچ ماہ رمضان آیا ہے تو وہ بندے دا پھل بن کے نہیں رہا. رمضان شریف نال اس نبھائی نہیں، تکا چھوڑیا اس مہینے نو، گندا ہو گیا ہے. کدے یہ جے موقع دوتے اس بکواس شروع کر دیتے، کدے گالی گلوچ، کدے وہ ترکیلے چ پیڑے، کدے قرآن کو نٹھا ہے، کدے رمضان کو نٹھا ہے. منافقت نہ گھٹیاں مریندا رہا ہے. چٹے دیہ نو اسا بندیاں نو ویکھیا ہے اتھائی وسطی دے اندر بالکل چٹے دیہ نو ریڑے دوتے گلی چ سگرٹ لا کے ودے. میں حیران تے پریشان ہویا بھئی انہاں کافراں نو کدے اسلام دا ہوا ہی نہیں لگی. انہاں نو پتہ ہی کوئی نہیں کہ ساڈے واسطے فائدے واسطے رمضان آیا یا نقصان کرن واسطے آیا. میرا دل تو اس لیے انجی آکھیا ہے اللہ جاندا بے کار تو لے کے 2 لیٹر تے اس نو مارا میں. وقت بعد دا معاملہ پیچھے پہ گزر سی. وقت مینوں خیال گیا جلے محمد الرسول اللہ اپنے دند بنا کے ہی چپ کر گیا. میں کوئی چاچا تو نہیں لگتا اسلام دا جو میں اتنے ہوں ڈنڈا گنڈی کھٹ کھلو، مگر اس حرامی دا حال ویکھو کتنا بد نصیب تے لعنتی ہے جس نے نہ خدا دا حیا کیتا ہے، نہ محمد مصطفیٰ دا حیا کیتا ہے، نہ قرآن دا حیا کیتا ہے، نہ رمضان دا حیا کیتا ہے، نہ جوان دا حیا کیتا ہے، نہ اعلان دا حیا کیتا ہے. سب تو بڑے اچے نصیب والا بندہ جس نو ماہ رمضان چ ہوش آ گیا جو میں بندے دا پوترا. اللہ دی قسم 1000 سالاں دے گناہ بھی اللہ پچھلے معاف کر دے. ایک گناہ بھی نہیں رہندا او دے سر تے جڑا ماہ رمضان چ آ کے اپنے اللہ نال یاری نویں سروں لا لے. کیوں کہ عبادت وچ بھی اللہ دی صفت کائی نہیں آندی. ماہ رمضان خدا دیا صفتاں آدیاں جڑیاں بندہ اپنے سینے نال لیتا. اللہ کدا ہی نہیں کھاتا تے کدا ہی نہیں پیتا، اللہ کدا ہی گال نہیں کڈی، اللہ کہے نال کدے نہیں لڑیا. اللہ دا میں ہمیشہ دا روزہ رکھی ودا، اے ایک دہار دا روزہ رکھ کے توڑے تو میری ریس چ کر جو میرے سارے انعامات دا مستحق تو بندہ وار ہونا. اور کوئی عبادت نہیں جتھے بندہ خدا دی ریس کرے. ہر عبادت وچ بندہ یہی کریندا یہی کریندا خدا دے اگے. یہ روزہ ہی ہو جائے جو بالکل آکڑ تاکڑ کے ودائے، چپ کر کے ودائے، او دی حقیقت نو اللہ جاندا ہے. اللہ دا واہ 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 جی میں چھوڑی ودا ہر شے نے تو بھی چھوڑی ودا، تیرے میرے چھوڑنے وچ معاملہ مشترک ہو گیا. ہن تیری جزا دن قیامت دے میں برساں اور کوئی شے نہ برساں. کتنا بد نصیب بندہ ہے جس نو اس مہینے چ اپنے خدا نال تعلق لاون دا موقع ہی نہیں لگا. اللہ اللہ اندازہ لگاؤ ابراہیم علیہ السلام اللہ دا گھر پہ تیار کریں گے. کہ تیار کر رہے ہیں؟ اللہ دا گھر تیار کر رہا ہے.
اللہ دے آکھن نال تیار پہ کرنا ہے، مگر وت بھی پھپری کمپدی کھلیس کہ میں اللہ دے حکم دے مطابق یہ پہ تیار کرے نا، ہوں موقع ہے جے اپنے اللہ دے اگے کوئی درخواست کرنا چاہتا متا منظور کر ونی۔ لوگ آدھن کہ ساری دعا قبول نہیں ہوندی، اللہ فرماندا بدماشی کر کے حرام خوری کر کے جڑا دعا منگے تو الٹا مینوں وہ چاک کرے گا۔ دعا منگدا وہ سونا لگتا ہے جڑا بیت اللہ تیار کھلا کرے گا، تو وہ میرے کو منگے، مینوں اللہ ہون دی قسم ہے اس کا منگیا چنگا کیتا ہے، جے نہ منگدا تو بغیر منگے دے دے دے۔ جڑا میرے کام وچ کھلوے تے وقت تو منگے چاہ وقت میں نہ اس نو دعا قبول کرا تو مڑ خدا ہون دا تو مزہ ہی کوئی نہ آیا۔ کرے بدماشیاں، کرے خدا دے دین دی حداں توڑے، اللہ دے رسول دی بے عزتی کرے، خدا دے ماہ رمضان نو چاک کرے، تے وقت آکھے میرے رشتے نہیں لگتے کدا ہی، وقت آکھے کہ میرے گھر چ رونق کا ہی نہیں، وقت آکھے کہ میں بھوکھا ننگا۔ اس ابلیس کے تخم تو کوئی پوچھے تو نیکی کرے ہاں تے تا منگے ہاں تے خدا بندے قدوس دے دے ہاں، تو خدا نو چڑھا چڑھا کے گلیاں دے اندر اللہ دے رزق کھا کے خدا نو بھوک بھوک کے مت تو اگر منگے تو اللہ فرماندا ہے تیریاں واچھاں چیر کے جہنم دے کتے تے سٹ گھساں، مگر تے خبیث دی دعا قبول نہیں کریندا۔ آ جڑے منگن والے نہیں میرا گھر نال کھلے تیار کریں دن، گارا نال کھلے ٹھوئیں دن، پتھر نال کھلے چین دن، باوجود تکلیف ہون دے مت میرے کو منگ دین، انہاں نو منگ دیا چاساں دی سانو دے دیا چاساں۔ ہزار حال لوگ ہیں جڑے آدھن کہ اساں یار پیر اگا مرے نے آئے تو پاؤندا آدھن کہ نہیں ہے، ساری پوری نہیں پاؤندی۔ کمال یہ ہے ساڈے تواڈے جیا کوئی ہوے ہاں تے اللہ دے آکھن نال کہ چھوٹی جی کت چ بنایا تے کہ اللہ سائیں ترائے مجھی دے چ ہے، یا اللہ پاک مینوں اتنے پوتر دے، اتنے مربے دے۔ کمال ابراہیم دا باپ مستری ہے، بیٹا او دا مزدور ہے، اللہ دا گھر پہ تیار کریندا ہے، تو وقت بھی کیا تھا ربنا وجعلنا مسلمین لک، اللہ مینوں اپنا مسلمان بنا۔ مزہ نہیں آ گیا؟ ربنا وجعلنا مسلمین لک، مسلمان اگے آئی کہ کوئی نہیں؟ بغیر مسلمان دے کون ہے جڑا بیت اللہ تیار کرے؟ معلوم ہوتا ہے کہ مسلمان ہونا ایڈا اوکھا ہے جو بیت اللہ تیار کریں دے، بندہ خدا کو دعا منگے تا تھا مینوں مسلمان بنا۔ ربنا وجعلنا مسلمین لک، میں باپ ہاں اے میرا پتر، ساڈا کھٹیا وٹیا تے اللہ دا گھر تے اللہ تیرا جھگا پہ بنائندے آئے، اللہ تیری کوٹھی بنائندے پہ آئے، اور کائشہ میں نہیں منگدا۔ وجعلنا مسلمین لک، چوٹی تو لا کے پیر دی چیچی تونی اسا دو پیا پتراں نو اپنے کلے دا بنا چھوڑ۔ وَمِن ذُرِّيَّتِنَا أُمَّةً مُسْلِمَةً لَكَ، تے میری اولاد چوی ٹکر کہنو مرضی پوی تا دیویں تے بھاویں نہ دیویں، پتر دیویں تے بھاویں نہ دیویں، میں تیرے کولو دنیا داری والا تعلق نہیں پیا منگدا، میں اس مٹھ دی گل پہ منگدا، میری اولاد چوی ایو جئی جماعت بناویں جڑی جماعت دے ہر ہر بندے وچ سوا تیرے ہور کہے دا حصہ نہ ہوئے۔
مسلمۃ لک، اسلام سے دن سلامتی نو، سلامت اس نو آدھے سلامتی دے وچ دعا بھی ہے، سلامتی آدھے صحیح سالم نو پورے دا پورا بندہ کہیں دا بنے، او دے وچ نہ کہیں نبی دا حصہ ہوئے، نہ ولی دا، نہ پیر دا، نہ فقیر دا، نہ غیر اللہ تے امید رکھن دا، نہ تویز دا، نہ ٹونے دا، نہ پھوکے دا، نہ ٹپلے دا، نہ توڑو روڑو دا، سالم دا سالم کہیں دے واسطے ہوئے، اس دعا پڑھو وَجَعَلْنَا مُسْلِمَيْنِ لَكَ، سالم بنیا اللہ دا جو جبریل چل کے آیا ہے، آ کے آتا ہے چیخاں وچ سڑن والے ابراہیم، مینوں درد آیا تے پیڑ ہوئی ہے، میں آپ ٹر کے تیرے کولوں لگایا، مگر اگے آکھی بیٹھا ربنا وجعلنا مسلمین لک، سارے دا سارا میں تے ہک اللہ کریم دا ہواں۔ جبریل جو آیا ہے اگو جواب دیندا یار ضرورتاں تا بڑیاں پہ میں سارا ہک دہاں تے جبریل نال واسطہ کوئی نہیں۔ وَجَعَلْنَا مُسْلِمَيْنِ لَكَ وَمِنْ ذُرِّيَّتِنَا أُمَّةً مُسْلِمَةً لَكَ، سارے دا سارا میں تے میرا بیٹا تے میری ذریت اولاد اللہ اقوال جتنا بھی کہے ہور دا حصہ وچ، نہ کہے نبی دا، نہ دنیا دا، نہ آخرت دا، نہ تقدر دا، نہ تقدس دا، نہ اپنے دا، نہ پرایا دا، نہ نبی دا، نہ فرشتے دا، نہ جن دا، میری ایک ایک لو بھی جڑی ہے اپنے واسطے بنائے ہور کہے دا حصہ دے اندر موجود نو۔ وقت جبریل آیا تو مر ہٹ کے گیا کہ نہیں آئے؟ ہٹ کے گیا، اللہ نو ونٹے کہ اللہ نو تو پتہ ہے اللہ دا مر کے بنی گیا جو ہاں تو کیوں تو پتھر تے جلم نہیں لگ دی، وہ تو میرے نہیں آوڑ دیتا ہے، پمبا تے مٹی نہیں آوڑ دیتا ہوتا جڑے تینوں اس لیے میں روکیا کوئی نہیں، تو مینوں پتہ ہاں جڑیاں ساڈیاں اڑیاں ہوئیاں وچ اتھے نور دی واہ جا کائی نہیں۔ جدا بندے دے اندر اسلام آندا ہے اور بندہ کہڑے کہڑے پاسوں پاتھ چاہے ہے، واہ جا کائی نہیں۔ اور کلمہ تو ہر کوئی پڑھدا لا الہ الا اللہ محمد رسول اللہ، اللہ دی قسم ہے اللہ دا قرآن گواہ ہے، جڑا مسلمان بن ونجے ٹردی ہوئی کیڑی دے سر دے پیر نہیں دے سکتا۔ کیوں؟ پیر دے سی تا یا بے پرواہی تو دے سی، تو یا وہ معمولی سمجھے سی، مگر مسلمان نو پتا ہے کہ میں سارا کہیں دے واسطے ہوں، میری حرکت ہی کہیں دے واسطے، میرا ارادہ ہی کہیں دے واسطے، میرا پیر ہی کہیں دے واسطے، میرا ہاتھ ہی۔ بہشت دیا حوراں تو زیادہ خوبصورت عورتوں دے سامنے آ گئی سی، تم یہ آکسی میں مسلمان ہوں، میں سالم کہیں دا، میرے دل دی ایک ایک کری چلسی تو کہیں دے واسطے چلسی، اتھے تیری واہ جا کائی نہیں۔ بارہ دری وچ بند کر کے کھلی ہوئے زلیخا، تو اس نے آکھے میرے جیا حسن کی دائیں بٹھا ہے یوسف، آکھے نہیں کوئی نہیں ویکھیا، آکھے وقت میرے جیا اپنا اتنے ریچ جانا لاتے عاشقی کوئی ویکھے، آکھے کوئی نہیں ویکھیا، آکھے وقت میرے جیا آزاد منشی کوئی ویکھے، آکھے کوئی نہیں ویکھیا، آکھے میرا جیا با اختیار ہی کوئی ویکھی، آکھے کوئی نہ، آکھے اپنے تو میرے جیا کل ہی دے اج تری کہنو بٹھا ہی جی میں کھلوتے ہیں، آکھے کوئی نہیں ویکھیا، وقت کہ ہے تلک آسین نال لگ، اس آکھے مشکل ہے معاذ اللہ جو وے دکھلو۔ تو چوری گنگلو پٹن تو ہی نہ وہی دو لوگ تو کیا مسلمان ہے؟ یہ ہسن کی گل ہے یا اپنا مکالا ملن کی گل ہے؟
غلط بات ہے کہ وہ مسلمان ہے. لوگ آتے نا کہ تو مسیحت چ نہیں آتا، میں ادا کئی تھے کلو آوا گل صاف دی صاف. وہ کئی جڑے جی ماں لگم تو انہیں کیا کیا یہ بلوچ قبضہ کریں دن مسیحت سے. میں آخیا میری توبہ ہے تو مسیحت نہ بڑھتا. ہوں تو سب میرے چیک کے لا دے تو میں تو قسم چاہیے ودا مسیحت کدی لت نہیں رکھنی. نہ بھائی میں کوئی نہیں میں کہا بلوچ اچھے تبکے کریں دے قبضہ کریں دے. اللہ کا گھر تباہ کی ہوا کوئی نہ، تو جگیر بن گئی، یہ تو جائیداد بن گئی. جو خبردار ساری مسیح تے کوئی نہ آئے تو مسیح آخنا ہی نہ جائے. اس واسطے ساریا گلان نہ پھر لاؤ، مسئلہ سمجھ لاؤ. اللہ پاک نے اسلام جس نے نصیب کیتا ہے او خدا دی ذات گواہ ہے کہ اس بندے دے نال دا ہزار ہاں فرشتے کٹھے ہو جائیں اس بندے دی جتی دی نوک دا درجہ ہی نہیں حاصل ہو سکتا نور نو جتنا وہ بندہ اللہ دے نزدیک شان تے عزت والا. قوم دا چوڑا ہے، میراثی ہے، موچی پاولی ہے، مسلی ہے، کٹانا کائی بلا ہے. اللہ ذاتا در نہیں ویتا. اللہ پاک آتا سر دی چوٹی تو لا کے پیر دی چھنگلی توڑی میں دکھا ہے، آپ میں نجات کے دکھا ہے. ہر کوئی پیچھا ہٹ سکتا ہے. اس نو ایک کنڈے جتنی زیادہ بھی حصہ اس سوا میرے ہور کہے دا کوئی نہیں. یہ سارا میرا ہے تو کان اللہ لہو، میں سارا اسے بندے دا. اسلام آویں تو پتہ ہی نہیں کتنے فائدے ہوتے. ہر کام میں سلامتی ہے. سمجھے تھا بیٹھا تو میرا بول تو صحیح. اسلام ہے سلامتی کو لو کہ شاید گھر چ سلامتی، دل چ سلامتی، رزق چ سلامتی، دنیا چ سلامتی، قیامت دے میدان چ سلامتی، شفاعت چ سلامتی، حساب کتاب چ سلامتی، دکھ دے ویلے سلامتی، اوکھ دے ویلے سلامتی، بھوک دے ویلے سلامتی. اسلام دے اندر تا عیب مڈو ہے کوئی نہ. تے اج مسلمان دی پوری پمدی نہیں پئی. معلوم ہوتا ہے اسلام دا مطلب ہی اس نہیں سمجھیا، یا اسلام نو گل نہ لا کے جتنا ذلیل اسلام نو مسلمان کیتا اتنا ہندو بھی نہیں کیتا. ایک ہی نہیں ہوتا کہ بندہ ہوئے مسلمان تے تنگ ودا ہوتا ہوئے، مسلمان ہوئے تے ذلیل ودا ہوتا ہوئے. اسلام لیاون دا فائدہ کہڑا؟ اس نال مرو کافر چنگا جڑا اسلام دا منکر ہو گیا. اسلام جتھے ہو سی اتھے سلامتی ہو سی. کمال ہے. اللہ فرماتا اذا جاءک الذین یؤمنون بآیاتنا، اے میرا پاک پیغمبر جڑے ویلے تیرے کولوں او بندے آون یؤمنون بآیاتنا، جڑے میرے قرآن پاک دی آیاتاں نو منی ودن، تا میں تے محمد تے فرض کرے دا پیا جڑے ویلے تو آویں قل سلام علیکم. او مسلمانو تساں گھروں ٹرے ہو تے اللہ کریم اپنے عرش محلہ تو تہاڈی طرف سلام دے بھیجے. سلام علیکم کتب ربکم علی نفسہ الرحمہ. اللہ کریم نے اپنے اتے آپ فرض کر دیتا ہے الرحمہ. انہاں نو میں کدے اجڑن نہ دے. خدا تے کون یقین کرے؟ اے تویز ودا لکھائندا ہے، اے گھوڑے دے اگے ودا سر جھکائندا ہے، اے توڑو روڑو تے چنگل دیاں نسلاں دے اپنی جان ودا مریندا ہے، اے لوکاں کولوں پھوکے ودا مریندا ہے، اے پیراں دے بوت لے کے ودا پیندا ہے، اے میاں کجیاں ودا پیندا ہے. تے اللہ فرماندا او کملیا ذلیلا کتب ربکم علی نفسہ الرحمہ. جے تو سارا میرا بن ونجے میں اپنے اتے آپ فرض کر دیتا ہے الرحمہ، تینوں اجڑن کدائی نہ دے سا. میری گل تے اعتبار کون کرے؟ اللہ فرماندا مینوں منن والے جڑے ہن اساں انہاں نوں رحمت نال بور دتا ہے.
رحمت دے سمندر غرق کر دیتا سے انہوں نے. رحمت اٹھائی ہوندی جتھے بندہ اجڑدا پیا ہوے اللہ دا آندی پئی ہے رحمت اجڑا نہ دسا تے تے جڑا اللہ دے دین نو الٹا چٹی سمجھے اس ودو تے لعنت آوڑی ہے یا رحمت آوڑی ہے خداوند قدوس. کتب ربکم علی نفسہ الرحمہ. اے مسلمان آندے پینی توجہ ہے اے میرا پاک پیغمبر نو شوق اوٹ صحرا او 14 طبقہ دا لینڈ لاٹاں دا سردار او بزوہا نو شرماور والے مٹھے آلیا او گونگر گھوٹ دے والا دے روٹھے یار مناوان والے محمد ہاں اے آندے پینی مسلمان نہیں انہاں آدیاں نو جھڑک نہ پیا دے. جے تو جھڑک دتی تو میں اپنا سانگا بک لئی سا تیرے نالوں. کیوں جے تو میرا ہوکا دتا ہے تو انہاں منیا ہی ہے. جے دیوان والے پیارے ہیں نا تو وہ اگو جھپ کے منن والے بھی مینوں لا تطرد الذین یدعون ربهم بالغداۃ والعشی یریدون وجہہ ما علیک من حسابهم من شیء وما من حسابک علیہم من شیء فتطردهم فتکون من الظالمین. جو انہوں نے کلو کوئی غلطیاں ہو دیاں تو ذمہ وار نہیں میرا محمد. آخر تیرے کلو تو غلطیاں ہو سکدیاں وڈیاں کلو بھی غلطیاں ہو دیاں لہذا مت انہاں دے ویکھ کے متھے تے وٹ پیا پاویں ہاں ہاں غلطی کیوں کیتی نے میں جدوں متھے تے وٹ کدے نہیں پایا جے تیرے کلو بھول چکو ونجے تے جڑے مسلمان انہاں کولو بھی کوئی غلطی ہو ونجے میں جانا تے او جانن تو کورا وین نہ پیا. مسلمانوں کی دھر تھوڑی کرے گا اللہ پاک مگر اللہ کرے تیرے اندر میرے اندر اسلام آئے سب چاہ اپنے اللہ دے اگے. مسلمان آدمی چ غیرت ہوندی ہے مسلمان دیوس تے بے غیرت نہیں ہوندا. کیوں سالم کہندا ہوندا اس واسطے وہ خلاف کتھائیں ویکھے تو اپنی جان دے دیندا ہے مگر صبر نہیں کر سکتا. اج تو مصیبت ہے اج تو کسی نو برائی کریندا ویکھے تو روک نہیں سکتا. اخباراں بھریاں پئیاں فلاں آدمی نے فلاں کو قتل کیوں کر دیا اس لیے کہ وہ اسے منع کیا کرتا تھا کہ یہ برے کام اور فراڈ نہ کیا کرو. اج مسلمان دی حالت یہ ہے کہ دوے مسلمان کو غلطی ویکھے تو اس نو برا بھلی کائی گل آکھن دی طاقت اسے چ اگر کچھ آکسی تو آدھا یار ککڑ مٹی اڑائے اپنے سر چ پائے اے الٹا میری جان جو کھچ پائے ویسی اساں کیوں اپنا مخالفت کریے کہ مخالفت مول لگیے. اللہ فرماندا ہے اصل کافر ای ہوئے جڑا اس نو ٹھٹھی ڈنگی نہیں پیا تھا. جدا اتنی غیرت یہ سچ نہیں رہی مسلمان وچ. محمد صاحب نو جگہ ہے نہیں کوئی نہیں بیٹھا جاگتا باغ کے نشے کے خیال سے کیا پیا محمد تارے. اچھا اخیر چ بھائی تھوڑا جا میں آپریشن کرے سے انشاءاللہ کام دکھایا نہ پیا. توجہ ہے اللہ پاک تانوں سانوں سارے اصل اسلام سکھایا. اللہ جان دے نے جتنا سکھ اسلام ہے اتنا کہے شاید کہیں 90 سال دی عمر جڑے بندے دی مصیبت نہیں پئی کٹیندی ایک باری خدا نال وعدہ چ کرے اللہ چوٹی تو لا کے پیر دی چیچ چھگڑی توڑی میں تیرا یا ہور کہیں دا مراسا. اتنا وعدہ کرے اللہ دلہ دے بھیت جاندا ہے. اللہ دے کم بندے دی نیتاں تے فیصلے ہوندے اتنے ارادے کرن نال ہی اللہ پاک دی مصیبتاں دور کر دے. جو نال نال بیٹھا کہ میں مسلمان ہی ہاں تو ہیرو ہے نہیں بھی بیٹھو گے ادو تاش ہی کھیڈتا بیٹھو گے نشا ہی منہ نال لائی بیٹھو گے تو رگڑائی کہ خدا نال بھینڈی ڈنڈا کھیڈن نال اسلام نہیں آتا. ایک بار
واری تجربہ تا کر، اللہ دے کاماں دے تجربے نہیں کرنے چاہیے. ایک واری وعدہ کر، اللہ مینوں انہی طرح مسلمان بنا جویں تیرا ابراہیم آدھا خلا بیت اللہ نو تیار کر کے. لوگ آدھن یار وسیلیاں تو بغیر تو بندہ مڑ کچھ ہی نہیں ہو سکتا، آخر کوٹھے تے چڑھی وے تو پوڑی نال. اس واسطے پیراں ولیاں تے فقیراں تو بغیر تو بندہ نہیں کچھ ہو سکتا. یہ پیراں نو پوڑی بنائی لگا، پوڑی دے تو اتنے چڑھیندا ہے، پیراں دے اتنے چڑھیندا ہے. کوٹھے تے چڑھنا ہوئے تو پوڑی دے اتنے چڑھیندا ہے نا. وہ خدا نو ملنا ہوئے تو پیراں نو آکھیا ہوش اتنے چڑھ بیٹھا. چل بھائی اکھے میری گھوڑی خدا نو ملن چلا. اے خدا نو کوٹھے نال تے پوڑیاں نال ملاون والا مسلمان راسی. ڈائریکٹ تیرا تعلق اپنے مالک نال ہونا چاہیے. انج کر کے منگ وہ کولو، انج کر کے منگ. انج پتر اپنے پیو کو بے جھجک ہو کے نہ منگ سکے، انج بیوی اپنے خاوند کو بے جھجک نہ ہو کے منگ سکے، انج بھرا اپنے بھرا کو بے جھجک ہو کے نہ منگ سکے جی بے دھڑک ہو کے اپنے مالک تو منگ لے. گل مینوں اتفاقی یاد آ گئی ہے. آج مجھے ساری رات جو جاگنا سے کشتی تے سوار ہو گئے، میاں بیوی، دو پتر نندے، ایک معصوم بچہ. چلدیا کہ جو آئیے بھنور کے چکر دے اندر گنور آیا پانی دا تو جو لگیاں پٹھیاں سیدھیاں موجاں تے پھیٹاں پھٹے نال پھٹا کشتی ہو گئی. کوئی کداں ہی کرلاندا گیا، کوئی کداں ہی کرلاندا گیا. ایک پھٹے دے اوتے ایک او مائی اس دا خاوند نکھڑ گیا، وہ دو پتری وڈے نکھڑ گئے، ایک معصوم بچہ دی گود وچ تو ایک کالا بچڑ گیا اسے پھٹے تے اسے مائی دے حصے چ آ گیا. بندہ مسلمان ہوئے تو اللہ سمجھ ہے چاہیے دا دھیان کرے گا. جڑے نظراں تو دور ہو گئے سارے پھٹے. اس ویلے اس آخیا تیار ہو جا. تو مائی آخیا خدا تینوں غرق کرے، کیڑے حال چ ودے آئے سا. میریاں آندرا کرلاندیاں پئیاں، میرے پتر بھی گئے، میرا خاوند بھی گیا. یہ ایک معصوم بچہ ہے جڑا میری گود چ. تیرے بھی اپنے سکے سجدے سارے نکھڑ گئے، تینوں اجے بھی اللہ دے قہر دی سٹ نہیں لگی. تو اجے توڑی بھی تینوں یہ کم یاد. حیا کر، خدا دا خوف کر. انہوں حرام سورے تے چڑھے آکھنے لگا نہیں نہیں جلدی کر، میں تیرے نال بریائی کرنی. مگر مائی تا وعدہ کیتی ودی آئی جو میں سر دی چوٹی کو لا کے پیر دی چھنگلی توڑی تے ہکے دی. اللہ تعالی حیا چ دے ساڈیاں دھیاں بہناں تو مشکل تو کوئی مسلمان. اللہ اللہ وہی عورتاں ہیں گزریاں وڈیاں عورتیں نا، نوجوان کواریاں دو شیزاں جڑیاں ٹردیاں دیاں تے اللہ تو قرآن پہ بنائیندا انہاں دی ٹور دے. تے اللہ دا جاءت ہو احداہما تمشی علی استحیاء. میرا محمد تینوں دساں شعیب علیہ السلام دی دھی باہر وگی آندی آئی، حیا دے گھوڑے تے چڑھی آئی. اللہ دی ٹور چ پتہ لگے کہ حیا دی سواری تے چڑھی آندی. مائی آتی ہے حیا کر، وہ آتا ہے حیا اوکے ہی گل ہے جگہ دی اور اللہ گاجے کوئی نہیں بان دے. اچھا دور مد ہے وہ نہ دا اذکاف پڑھیندا پیا تو مڑا ایتھے ہی میرے کو لگا بان دے چھوڑو جائیں باہر آئے سوٹا تلے سٹ. کچھ حیا کر، اللہ دا خوف کر. اس کے اللہ ابال
چلے یالی کوئی پرواہ نہیں مینوں کسے دا کوئی پلے کھ رہا تے بھاویں کوئی نہ میں اپنے نفس دی ہوس پوری کرنی ہے جلدی تیار ہو مائی ڈٹھا جو پلیت دا پلیت ہن چھٹا ہو گیا ہے اس واسطے اپنے دل نے چاہتی ہے ویکھ لائے سجڑا سجن نے وہ دل چ گل سٹی وہ آتی ہے چنگا اپنے میں بچے نو دودھ پیوا لواں جڑے ویلے سم گیا میں اس نو پاسے تے چ رکھساں وت جی مرضی آوی انجے کر لوے جڑے بچے نو اپنی چھاتی نال لیندی ہے بچہ جڑے دودھ پیونوں بس کر ویندا پتہ لگدا جو سو گیا تھرا کے تینوں چونڈی چ مرندی ہے وت چی ادی اللہم انت الشاہد لما فعلت اللہ جی میں کرے دی بیٹھیاں تینوں تے پتہ ہے میں اپنی عزت دے ککھ بچائیندی پئیاں جے توڑی میرا وس چلدا ہے میں ساری تیریاں میرے ارادے نو ویکھ لائے میرا اللہ میرے اندر ہور کسے دا حصہ نہ پون دے او میرا مالک مختار ترے چار واری مائی نے حرکت کیتی ہے آخر اس بگھار دے پتر نو پتہ لگ گیا کہ تلو ہاتھ ٹپا کے معصوم بچے نو چونڈی مرندی ہے تے جگہ چھڑیندی ہے چیخ پندا ہے اس واسطے جلدی چھٹا ہو کے انجے چھکیا سو بچے نو تے وگایا سمندر وچ مائی شیخ عبد الواحد نو بیت اللہ دا طواف کریں دے ہویا دسیں دی کھلی کیوں جو بیت اللہ دا طواف کریں دے ہر کوئی آدھا لبیک اللہم لبیک لا شریک لک تے او کے ودیا دی یا رحیم یا کریم انا عہدک القدیم یا کریم یا رحیم انا عہدک القدیم یا رحیم یا کریم انا عہدک القدیم اور رحم کماون والیا بغیر منگے دے دیون والیا تیرے وعدے ڈاڈے پکے تے سچے ہوندے اٹھائی شیخ عبد الواحد نے اس نو روک لیا آکھے اماں اے دسا تو لبیک کیوں نہیں پڑھ دی تلبیاں کیوں نہیں پڑھ دی تو تے کوئی اور وظیفے لگی ودی ہے انہوں آتی ہے لے کہانی ہٹ ونوے بچہ مینوں تند میری توڑ نہیں سارے تھیور دے بعد تینوں دسے سا جو کہ ویدن ہوئی ہے میرے نال فارغ ہو کے اپنا واقعہ پہ سنائندی ہے تے اتھے توڑی سنا کے لائے آئیے اگا دسیندی ہے کہ میں اس ویلے جلے میرے بچے نو اس نے سٹیا ہے اس ویلے میں کیا کہ اللہم انی اسلمت ابنی الیکا اللہ میری طرف امان سمجھے میرا پتر سالم جو تیریاں اے میرا پتر تیرے نا تے آندا پہ اللہ اللہ جڑے ویلے میرے بچے نو سٹ کے دھکا دے کے میرے اتے حملہ کرنے لگا ہے تو میں اس لئے اللہ نو آتی پیام اللہ میرے وچ ہور کہیں دا حصہ کوئی نہیں تا پتہ لگ دا ہے ایک کالا جیا پپو اس سمندر وچوں نکلدا ہے انجے منہ پار کے انجے اٹھا تے تھوڑا جیا سا چھکیا ہے او جڑا کالا بے ایمان بشی ہو رہا چویا تے اڑیا ہے جویں مقناطیس لوہے نو چھک لیندی ہے انجے اس بلا نے اس نو چھک کے گھٹ بھر کے سمندر وچ بہ گیا نعرہ تکبیر میں کلی پٹڑی تے رہ گئی اکیلی پٹڑے تے اتے رہ گئی چلدیاں چلدیاں ہلاریاں تے گھلاریاں تے جھبے تے بسکے کھاندی ہوئی تے دسکے پانی دے موجاں تے ٹیپاں ماریاں ہوئیاں جلدیاں جلدیاں چاہ کے پرلے کنارے دو تے ون کے لگیاں اس وقت میں اتریاں اس پھٹے کو نو ایک بالکل ولایت جزیرہ نما جنگل نما آئی میں اس کے اندر اکیلی درختاں دے پتر چوس چوس کے آتی ودیاں اللہ میں اجڑی چنگیاں پر میری عزت عصمت وال تا بچا لینی میرا اللہ شکر ہے جو میرے داغ نہیں لگا جی میں صحیح سالم میں تیرے نام دوتے ہوں دیاں انہیں طرح میں نو رکھ لیا یا میرا اللہ پاکا انہیں ودیاں اپنے اللہ نال گلہ ودی کرے دیاں او بچڑا عبد الواحد تا پتہ لگدا ہے سبحان اللہ جو میں چل دیاں
جزیرے دے دوے پاسوں انہیں پھردی آئیاں کناں دیاڑیاں دے بعد جے ویکھیا تا وقت انہیں طرح اوہ کنارہ آ گیا سمندر دا وچ کشتی ودی ہے چلن والی ہے میں بھی بھجتے وچ چڑھ بیٹھیاں دویا مسافراں دے رلے جے میں بیٹھیاں وچ بیت پتھلی بار کے بیٹھیاں تے ایک بڈھڑا جہا بندہ ہے او دی جھولی وچ میرا معصوم اللہ اللہ یہ معصوم بچہ میرا او دی گود وچ بیٹھا ہے میں وت بیٹھی ہے اس در او اخیری اس بڈھڑے دی نظر میرے اوتے پائے گئی وہ آتا ہے اے مائی وت کیوں ویٹھی کوئی پتر تا نہیں کھڑائی ودی میں اس نو آخیا او بابا کھڑائی تا میں ودیاں پر ہی نہیں منہ پہ گھٹیں جو جھولی پر آئی آخے کیویں آخے ہور مینوں پتہ کوئی نہیں میں جنگل چاہتا پیا ایک ون دا درخت او دے تلے گھوڑا کھلوتا ہے معصوم بچہ جڑا گھوڑا دیاں جادہ پکڑ کے اتنے بیٹھا ہے مینوں اتو آواز اٹھتی نظر آئی ہے لائی ون معصوم بچے نو میرے اتنے توکل رکھن والی اجڑی ہوئی مائی نو میں امان سو کی واپس دیونی ہے اتنے رول نہ ونجے چائی ون میں تو انجے چاہ کے لئی آیا اس آتی ہے دیکھ ابا میرا جے سچی پوچھے تا بال تا میرا تے بچہ ہے اکھے بچہ میرا دل یقین کر گیا تیرا اے اکھے شیخ عبد الواحد گیا تو میرا پتر سمندر چاہیے تھے اللہ گھوڑے تے چڑھا کے واپس دیتا ہے میں پتر منگیا کوئی نہیں صرف یہ وعدہ کیتا ہم دی چوٹی تو لا کے پیر دی چیچی توڑی ہے کہ تہ دی راسا ہور کہہ دی نا اوتا رگ لگا ہے جے لگا ہے تا وقت میں انہیں کشتی دے اندر بیٹھی رہی ہوں اپنے بال نو معصوم نو اپنی چھاتی نال لایا ہے میرے دکھ ٹل گئے ہکا دل چ تانگ رہ گئی میرا رفیق حیات کدائی رول گیا آخر کھاندی پیندی عورتاں میرے دو بچے جوان بھی رول گئے ایویں طرح کشتی چلائی ہے ملاح نے ویکھیا تا پرلے جزیرے دے کنارے دے اوتے کوئی بندہ چادر ہلیندا انج کر کے میں سمجھ گئی ہاں کہ مہانے نو سڈیندا پیا ہے ادائی کشتی دا رخ پھیر کے لایا تاکہ میں بھی چڑھ ونجاں جے کر اگا گیا ہے وہ میرا خاوند اللہ میرا خامد کھلا جڑا چادر لیندا جڑے ویلے کشتی کنارے تے گئی ہے اس پیچھا کر کے باں الاری ہے اتو دو جوان اور اٹھن جڑے آئن تم ویکھیا تو وہ میرے سگوے پتر مسلمان نو اللہ کو منگنا نہیں پوندا جے منگے چاہ تو آدھا اس واسطے جو میں دنیا نو وکھاونا ہے جو میرا آقا تے داتا او ہے تے منگتا تے کہنا میں ہاں ورنہ اللہ شرط نہیں لیندا جو میرے کول منگی رکھنا جڑا صحیح سلم اللہ واسطے ہو ونجے اللہ قانون بنا دیتا ہے بغیر منگے دے دی جھولی بھر کے دے دینا اللہ اللہ سب تو بڑا بد نصیب وہ بندہ ہے جس نو اللہ نے گھر بیٹھے اسلام دیتا ہے تے رمضان دی شکل چ دیتا ہے تے وقت بھی اس دے نصیب نہیں ہویا اللہ اللہ مسلمان جدا بندہ ہو ونجے یا راتی دیا دعا منگے اللہ مینوں اپنا بنا اپنا بنا اپنا بنا اللہ دی ذات جان دی نے جو بندہ مسلمان بنن دا سارا شوق ہی ظاہر کرے او بندہ اس نو اتنے ہزار سکھ نصیب ہوندے کوئی پریشانی اللہ پاک دے دل تے رہن دیندا ہی نہیں تو جے کرے اسلام دا کلمہ پڑھ کے دھوکھا کرے تو وہ پوری انشاءاللہ کداہی انجے بھجدیاں تے چھٹا ہو کے انجے مر ویسی تے کدے مردے ہویا کلمہ نصیب نہیں ہو سکتا اس دے کہ زندگی تے جنگل دا سور ہی گزریندا پیا ہے تیرے تے سور وچ فرق کیا ہے تو انسان ہے انسان انوست چوئے انوست
دا مانا محبت ہوندا ہے، محبت بالک نال تیری ہوے، اس انداز نال ہے جو تو وعدہ چا کیتا ہے اللہ میں سر دی چوٹی تو لا کے پیر دی چیچی چھنگلی توڑی تیرا ہاں۔ اندازہ لگا جدو اے بندہ وعدہ کردا ہے تے اللہ کریم فرماندا ہے ہن اے ضرور نہیں جو تو میں تیری انتظار کراں تو منگے تے میں تا دیواں، نہ جویں تو ساڈی کڈ سجاتی ودا اسے تیری کڈ سجا لے۔ یہ ودا وسیلے نال مگدا اللہ دھوئیے یو پنجو پیروں دی تے بابے گھمکول دا ہارئی ہے تے بابے کھوتے شاہ دا واسطہ مان تے بابے ترپر دین دا ہارا تے دھوئیے یا کیوں آتا ہے جو بے پرواہ ہویا مرون تا سندا نہیں یہ نال کو وسیلے شسیلے اللہ فرمادا نا مرادا بھیڈاں دکھ دکھتا آوے تے مینگڑا گھٹ مینوں سڈے ہوئی تے ترکا کے سڈے ہوئی تیرے تے میرے وچالے تتریہ آئی کوئی نہ ویچے کیویں تو اس بابو نو کٹ کے لایا میرے سامنے آخر پوچھیا نہ او دی ماں کہندے کول منگیا جے لے او معصوم بچہ یہ مڑ بہوں بڑا زور لگے تو کیا دن موڑ میاں یہ جڑے اج کل دے مولوی ہیں یہ پیراں فقیراں نو تو الٹا ہاں یہ گل سچی ہے تہاڈی پیراں فقیراں نو میں تو پٹھا تنگے ودائی دے پر میرا قصور نہیں اللہ قرآن چنجے کی اللہ دا طریقہ ہے تیرا جڑا تیرے میرے وچالے چاہے وہ ما غرک بربک الکریم او کدے وینا ہے کہ توید لکھاون وینا امام حسین دے گھوڑے دے پورا لئی وینا کیوں اودے بھرویے لگدے نہیں لگدا تیرا میں رشتہ دار تو میرا پرینا ہے میں تیرا آقا تے داتا او پلیت نہ مرادا ما حرک بربک الکریم او کہے تینو حرامی آکھیا جو خدا انج نہیں سندا او ایک واری منگ تے صحیح جے تینو خالی ہٹاواں تے محبت دا خدا ہی نہ نعرہ تکبیر ما حرک بربک الکریم وہ تینو بغیر منگے دے دیون والے کو حسایا کہے مینوں دس تے صحیح کیڑا بلا بے ایمان تینو رساون والا نیک بندے منگن تا اللہ تھوڑا جہا ریڑیندا ہے کیا کریندا ہے مولوی صاحب پیر صاحب قریشی صاحب شاہ صاحب حاجی صاحب اللہ دا ہور رگڑے دے اس کیوں تو جو ادو آ گیا کوئی چھلیا مچھیا اللہ دا یہ جلدی دیا جلدی خالی نہ ہٹن دیا ہے مسے مسے میرے بوئے تے آیا ہے میں تو مور پیچھے ہٹا ہائے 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 اے پلیت دا پلیت آدھا نیکاں دی سندا تے بریاں دی اللہ دا مینوں خدا ہون دی قسم ہے میں بریاں دی سننا تے نیکاں دی دیر نال سننا کیوں نیکاں نو جلے میں جھپیڑے دیواں تے میں آنا اے نہیں ہٹ دے پیچھے اے اگے جھلی ودن فٹا سالی اتنے ہچکولے دی انہاں نو کھاونے پئے اے پیچھے نہیں ویندے مینوں پتہ ہی نہ دا انہاں دے پتر میں مار گتے انہاں دے معصوم بچیاں دے کترے کرا دیتے انہاں دیاں دھیاں معصوماں دیاں شرماں تے نیزے مروا کے پٹھے ٹنگا دیتے انہاں دیاں ڈپھاں کپا لیاں تاویں وت ربنا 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 کیتی رکھیا نے اوے نے ویندے فرشتے ہو اے جڑا آیا کھلوتا نے چھلیا بچیا پر کٹ اے آیا کھلا اس نو جلدی کرتے دیواں میں تا موڑے بعد زن ہو گیا تے میں دیر سے آؤں گا کہ اجانی بندہ ودا ہوئے طویل لکھائندہ ہے حرام دا کہ نہیں پڑا مانگتا ویکھ ایک واری مالک کو لو اللہ اللہ مسلمان ہوئے تھکے تو نہیں بیٹھے ہاتھ کھڑا کرو جڑے تھک گئے یہودیاں دا شعور ہے یہودیاں دا کہندا ایک مسلمان شودی تے بڈھڑ ڈنگری پورے تے مسلمان ہوندا سالم کہندا او دے وچ حصہ کہیں پیر فقیر دا حاجی اشرف جی دا بیٹھا ہے ہاں حکومت تبدیل ہو دیا راضی خیر یہ دیڑے تحریک اٹھائی تو میں اٹھی بڑا دوے کہ نہیں اللہ اللہ اچھا نتیجہ کیا نکلیا مائی دے سارے اگلے پچھلے مر گئے شالا کہیں دے ان نہ مرے
تے کلی رہ گئی یہودیاں دا شور آبادی یہودیاں دیے کلی مائی بڈھڑ تے شودی کمبے نہ اٹھیون جوگی نہ کھٹڑ کماون جوگی نہ کدائی چلن جوگی اخیری آکھن لگی ہن میرا راشن پانی مک گیا ہے جے میں یہودیاں دے بوہے تے ونجاں تے متا اللہ دی شکایت ہو اللہ آکھے مڑ مینوں چھوڑ کے لگی گئی ہو نا حالانکہ ضرورت دے ٹائم تے بندہ دوے بندے کو چیز منگ سکدا ہے مشکل کشا کے انہوں سمجھیندا ہے پر اسباب دے ماتات ایک دوے کو بندہ لے دے لیندا ہے او دے ڈھڈ چ گل آ گئی جے میں لگی ونجاں انہاں یہودیاں دے بوئے تے اے خدا دے دشمن دیہاڑے قیامت مینوں پرتائی کھلوتا ہوئے جہنم وچ تے آکھے اے مڑ تینوں میرا چیتا بھول گیا اج میرے دشمناں دے بوئے تے گئی ہوں بیلی بھکھے مر وے سا تے ویندے نہیں سے کانڈی یار دی لویندے نہیں سالم جو کہندی ہے اللہ اللہ چلدیاں جڑے ویلے بھوک پٹایا مائی نو جڑے ویلے بھوک زیادہ لگدی ہے وضو کرن دی ہے جے پانی نہ ہوے تے تیمم کر کے مصلی تے آدھی چلو جے روٹی دے انوار کوئی نہیں تے نماز دے انوار لے لیساں تے اے قانون اگے تجربہ کوئی نہیں تے تجربہ کر لے مسلمان آدمی نو جڑے لے اسباب مک ونجن گھبراہٹ آ ونجے نماز چا پڑھے نماز دا سلام پھریندا ویسی تے گھبراہٹ دل چ دور ہوے مائی صاحبہ کے کیتا ہے انہیں صبر نال رہی ہے ایک دیڑے بیٹھیاں خیال آ گیا چلو ٹھیک ہے میں دویاں دے بوہے تے تے نہیں پئی ویندی اے جو سارے یہودی ان تے سارے بے ایمان منافق ان کافر ان میں ایک مسلمان ہاں تے میرے گھر دے اندر کتنے دیاڑے ہو گئے چولہے چ اگ نہیں بلی اے بھی آتے ہو سن جو مائی بھوکی پہ مردی ہے اے جو ہوئی مسلمان وہابین ہوئی پیرا فقیران نو نہیں منیں دی انہاں دے نا دیاں یاریاں تے باریاں تے سانکا تے کنڈے نہیں ونڈیں دی توڑو روڑو دی قائل کوئی نہیں کنڈیاں تے شکنجیاں تے گنجیاں لفنگیاں ملنگاں دی قائل کوئی نہیں اس واسطے کہے کو لویندیاں دی نہیں تاں بھوکی پہ مردی ہے مطلب دن قیامت دے اللہ کریم چاہ کے تیری وجہ تو مینوں یہودیاں گھرچ بہ کے بھنڈ چھوڑیا اس واسطے بھوک تستا اللہ دے واسطے میرے کو جڑا کچھ ہو سکتا ہے میں تکاں توڑے میرے اللہ پاک دی شکایت میری وجہ تو نہ ہو ونجے اٹھی لکڑیاں دا تھپا بھر کے تندور دے اندر پا کے تیلی چٹکا کے ڈھینڈا چ بھڑکایا تاکہ گواٹیاں نو پتہ لگے جو اے وی کھاندی پکائندی راندی ہے اللہ سائیں میں تیری رحمت دی کنڈ پئی سنجنے دیاں روٹیاں تے میرے کولوں کوئی نہیں تے نہ آٹا دانا میرے کولوں کوئی نہ انہیں اگ بھڑکا کے انہیں نماز چ نیتی ہے گواٹنی نال علیاں ویکھیا ہے آکھیا او ناج تا بڈھے نو ہی رنگ لگے کھلے نو اج تا بڈھے نو ہی رنگ لگے کھلوتے تیلی اپنی چٹکاون دی ضرورت کائی نہیں او بجو فلانی ون کے اس بڈھڑ دے تندور چ دو چنگاریاں چاہیے ہو اج اپنا خرچہ نہیں سے کریں دے اج تا بڈھڑ دے بھاگ بھی جاگ پین جڑے ویلے او مائی آندی ہے یہودن چاون واسطے اس ویلے مائی سجدے دے اندر پئی ہے جے کر اگ چاون لگدی ہے تا تڑاکے دار روٹیاں نال تندور بھرے او بھی چیخ نکل گئی آئی جو یہودن انہوں کہ پتا کہ اسلام تے مسلمانہ دے تے اللہ دا راز کے ہوندا ہے چیک کے آدھی مائی پگلی کہ پاگے لاؤڑا تے کہ اردو روٹیاں نال تندور چا بھرے آئی تے اردو نماز چا نیتی آئی وانگی تیرے جئی پاگل عورت کائی نہیں ویکھنی سجدے دندر پیا دیے سبحانک اللہم ربنا و بحمدک اللہم اغفر لی اللہ جے میرے کلو کوئی غلطی ہو گئی ہے تو معاف چکر پر میں تو تیرا یہ وظیفہ پڑھسا سبحانہ کا تو کسے جیسا نہیں بحمدے کا کوئی تیرے جیسا نہیں سبحانہ کا تو کسے جیسا نہیں بحمدے کا کوئی تیرے جیسا نہیں سبحانہ کا تو کہیں جہا نہیں و بحمدے کا کوئی تیرے جہا نبی جہا بھی نہیں کہیں فرشتے جہا بھی نہیں تو سارے کلو وکھراتے نکنگ لائے میرا اللہ تو کوئی تیرے جیا نہیں یا
کو جاتی پئی تے اڈو آتی اللہ سائیاں تینوں پتہ ہے جو میں روٹیاں واسطے تے تندور نہ ہی بھڑکایا جے تے میری کنڈ پیچھے لاج رکھی ہے جے تندور توڑی اپڑا سکنا ہے تے میرے مصلے تے آپ اپڑا میں سجدہ چھوڑ تے نہیں او اللہ دا بندہ ایک اور نہیں ایک واری سالم بن تے صحیح اس دا او اللہ دی ذات دی قسم ہے کوئی ذات پات تے کام فوم نہیں اللہ دلاں نو ویکھدا ہے جے دل وچ ارادہ اللہ سائیاں اوتے میڑے چ بھواں تاں میں تیرا ہور اے دل والی بوٹی وچ خیال تیرے بغیر کہیں ہور موئے جیندے دیر اللہ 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 تے اے تے وداوندا شودا پھٹیاں دے تے آسرا رکھی تے 200 روپے مان ہو گئی وہ میرا ونوار ہو دے تے میں تیرا بیچا لے لینا ہاتھ ہے کہ نہیں کمان دھون دے تے میں ایک کر دے سج وہ میرے جی کتے شیطان نہ بن گئی اللہ پاک ہی ہو کے باندھا آدھا چنگا تو امیدہ دیا جائیں جڑی ہاں نو بھلائی کھلائے نہ مرادہ جے میں کلے دوتے رکھے ہاں تا میں تیرے چٹے رڑے تے نہیں وسا کے آپ بھی چھت کے تینوں کھیتی بنا کے دے تو آدھے کرتوتا دے جو اسا غریبہ واسطے پٹھے مانگے ہو گئے مر چھتے ہو کے ایک دے دو مگ دے اللہ تینوں تے مینوں مسلمان بنائے آخ آمین اتنا فائدہ ہے یا اسلام دے اندر ہے اسلام تو بغیر کائی واہ جا کائی نہیں پر اسلام انہی ہوگے جنہیں ابراہیم مگدہ کھلائے پہلو اس نے پڑھیا لا الہ الا اللہ اسلام بھی آندہ سو اسلام علیہ گھر بھی ہاں ماں پیو بھی اسلام دے دائی دعوت دے اندر گزرے ہاں پیا جلد حضرت ابراہیم نے دیتا ہاں اگر مسلمان پہلے بھی ان معلوم ہوندہ ہے بیت اللہ تیار کرن دے بعد واتی دعا کھلا منگدہ تے آدھا اللہم ربنا وجعلنا مسلمین اللہ مینوں اپنا مسلمان بنا یہ دا مطلب ہے کہ اگاں دی لاج پہ گدا ہے میری ایک لو بھی تیرے بغیر ہور کہیں واسطے خرچ نہ ہو اے ارادہ تو ایک واری کر تے صحیح بلی جے وقت تیرا گھاٹے پورے نہ ہومن تے میں جہنم وچ ویسا آدھا بیٹھا مینوں جہنم وچ خدا بھیجے چا شرط نال کر جویں ابراہیم کھلا دعا انشاءاللہ کدے بھی کہ ہووے مسلمان ہووے تو خدا نو وکھا کے دین دی حد ود توڑیندا اے مسلمان ہے مسلمان دے کنڈ دے پیچھے بیٹھا غور کریندا تے اودے تے تہمتاں تے بہتان بیٹھا لیندا ہے اے شیطان دا پتر ہے کہ مسلمان ہے مسلمان تا مسلمان دی کنڈ دے پیچھے الٹا تعریف کریندا ہے شکایت نہیں کریندا مسلمان دی کھیتی دی حفاظت کریندا ہے مسلمان دے گھر دی حفاظت کریندا ہے مسلمان دے اگے مسلمان دی دھی بہن آ جاوے اپنے آپ نو برقع کر لیندا ہے اودے تے نظر نہیں ونجن دیندا ایک باری اسلام تا سکھ تے جلے اس طرح نال رگڑیندا بیٹھونا اس لیے اسلام ہوندا تیرے وچ کیوں اسلام اور اپنے نال سختی کرنی پوندی ہے کہ کرا تینوں پتہ ہے کہ اسلام جڑا کافراں نال نرمی کرندا ہے تے اپنے نال سختی کرے جے سختی نہ کرو انہاں دی کنڈ تے مہار رکھ دے تے خدا نو گل ہی کڈنی نہ ویسن پیچھے مسلمان ایک واری خدا دا حیات اپنے دل وچ کر ویکھ خود نو کیویں رنگ لگدا ہے ہاں تے اے نہ سمجھ میں ارڑا کے منگا تے تاں میری کدائی قبول ہو سی اے پانی دا انھیرا سمندر دا انھیرا پتھراں دا انھیرا رات دا انھیرا گھر دا انھیرا گہوار دا انھیرا مچھی دے پیٹ دا انھیرا ستا انھیریاں دے وچ جڑے اونوں پتہ لگا جو آتھا لا الہ الا انت سبحانک اللہ دا جیو جی میں قربان کراں ساری کائنات نو اتنے پردیاں چ جے سن سکنا تے میں سن سکدا ہور کہہ دی کہ تو نبیاں تے ولیاں مویاں دیاں قبراں تے کھلا سڑنا ہور بے ایمان ہوندے کیڑے نے پردیاں دیا اوٹا چو سنن تے ویکھن والا کون ہے اللہ فرماندا واسبر میرا محمد اپنے آپ نو جل کے رکھ
ولا تکن کصاحب الحوت، مچھی والے یار طرح نہ ہوون کہ اکھے جڑے غصہ چڑھیا سو میرے کولوں پوچھیا۔ مسلمان جڑا کم کریندا ہے اللہ کولوں پوچھ کے کریندا ہے۔ اللہ دا قرآن جویں آکھے، اللہ دا رسول جویں آکھے، او ایک پیغمبر ایک واری انسانی بشری تقاضے دی وجہ کولوں ایک بھول چک ہو گئی ہے، اللہ کریم نے پکڑ لیا اٹھائی تے اللہ فرمایا ہے ہوویں تو مسلمان اسلام دیاں دعوتاں دے داویں تے تو وت میرے پوچھے دے بغیر اٹھ ٹر کیوں پیا ہے گھروں؟ ٹھیک ہے، آیا نہ دریا تے آیا اس واسطے جو قوم بتے تا عذاب آندا پیا میں وچ نہ رگڑی ونجاں باہر نکل ونجاں، جلے ٹرنا سو تو کہیں کولو پوچھنا سو، کہیں کولو مسلمان جو ہاں مسلمانہ دا سردار ہاں مسلمانہ دا لیڈر ہاں اسلام سکھاواں والا پیر تے مرشد ہاں، چھوٹی جئی غلطی نو اللہ نے آکھیا بڑا غلطہ اور کیتا ہے۔ یا آیا دریا تے بیڑی چ چڑھیا ہے تے بیڑی اٹھائی ڈبکو ڈبکو بے کو ندبا ونج چپر پار کون، نہ چپر لگ دیے نہ ملا مہانے نتھے کم دیندے نہ وج پہ لگدا ہے، اس لیے مہانے حال حال گتی ہو سکے حال او کوئی اپنے سردار دا دشمن ودائی نے بیڑی دے وچ، جڑا مالک کو لکدا نٹھا ہویا آیا کوئی گناہگار ضرور ہی نہیں۔ حضرت ایوب علیہ السلام آخیا مڑ ہور تو کوئی نہیں، ہاں تو شک نہیں میں پتہ اس لیے آیا جو میں تو پوچھ کے آونا تو اس کو پوچھ کے آیا۔ کئی سمجھ آتی پئی ہے؟ مسلمان جدہ کم کریندا ہے تو کیتھوں پوچھدا ہے؟ اللہ پاک اس واسطے قرآن نو محفوظ رکھیا جو پوچھ اے حرکت میں کرنی ہے کہ نہیں کرنی۔ ملا آخیا مڑ جیڑا ہے مڑ اپنے آپ نکل ونجو سانو کونے نہ گھٹنے پویں۔ حضرت صاحب ماریا ڈرک آدھی سمندر دیا اللہ تھرا کے مچھلی نو آخیا اے یاری تے اس تے میری ہے ٹوٹن دی نہیں میں انہیں تھوڑی جی مت دینی جو جڑا مسلمان ہوندا ہے نا اللہ کو پوچھ کے کام کرے انہیں نہ کرے۔ اس واسطے ادھے نال قرآن نہیں کرنی مت تیرا کنڈا کدائیں واچ چ لگ پوے میرے اس بندے نو تو میں جد مار دے سا تیری انہیں تھرا کے لکا لویں جویں رستے تے پئی ہوئی چیز نو کوئی مسافر ویکھے نا تے اگا پیچھا ویکھ کے آدا کوئی ویدھت نہیں کھلا چاہ کے کچھ چ لکا لیندا انہیں اپنے ڈھڈ چ لکا لائے تے کنڈا نہ لگن دے میرے بندے فالتقمہ الحوت۔ مچھی نو حکم دیتا ہے نو لائے کے سمندر دیاں تاواں تلے بہے ون پانی دے اتے ہی نہ پیاویں تلے تلے ودی رہے تیری روزی دے انتظام اٹھائی ککریاں نال کی تیرکس 41 سال گزر گیا قوم دا پیچھے حال ہو گیا کالی گھٹا اٹھی انہاں نو چیتا آ گیا یونس علیہ السلام پیغمبر سانو سچا دھوندا آؤ ویکھ لو عذاب آندا پیا ہی نہیں بھاجی آؤ بھڑے آؤ رل کے حال حال گھٹائیں تے اس تو معافی منگائیں ساڈے کھوہاں تے وستیاں دے پہنچن تو پہلے اللہ نو حال حال گھٹائیں جلے انہوں نے حال حال گھٹی اللہ دے گھٹا ہے پہ اللہ فرماندا میں اپنے عذاب نو پیچھے ہٹا لے۔ یونس علیہ السلام نو پتہ ہی کوئی نہیں جو پچھلے نال کے گزری کے نہ گزری حتیٰ کہ 41 سال توڑی او پانی دے اندھیریاں دے اندر تے پانی دے گھنور دیاں چکراں تے اندھیریاں دے اندر ادو مچھلی دا پیٹ حضرت علی کو لکائیں پوچھیا تیرے تے سوال کرنے آئے کہ ایہو جئی قبر دس جو اپنے مردے نو لائے کے بھجدی ودی ہوئے حضرت علی کیا اور تک آئی نہیں ہوا یونس علیہ السلام علیہ مچھی معلوم ہوتی ہر
طاقت بھی کائی نہیں، حس بھی کوئی نہیں. جی مچھی نو ساہ آندا ویدا پیا ہے ادو ساہ آون ونجن دا رستہ اللہ نے رکھ دیتا ہے. پانی نو ہی منع کر دیتا ہے کہ ادے قطرہ نہ پیا ونجے، حالانکہ مچھی دے پار دوسار پانی پیا نکلدا ہوندا ہے. اللہ کریم آدا ہے پردیاں دے وچ میں رکھاں، سزا بھی توڑے دیواں تاوی دھیان میں آپ کریں دا نہ کہ پیر فقیر دے حوالے کدے نہیں. اپنے نو میں کدے سزا بھی دیواں تا اوتھے پہرا میں آپ دینا. مچھی دے منہ دے وچوں پانی پیا نکلدا ہے، پیچھے دے نو نکلدا پیا ہے، وردا پیا ہے. مگر یونس علیہ السلام دا دھیان اللہ فرماندا ہے میں آپ اپنے درمیان انہاں دے یو جی کد اپنے کن فیکون دی اسار دتی ہے. ریٹارٹا لگیاں ہوئیاں، پانی چھڑ کے ویندا پیا ہے. میرے یونس علیہ السلام نو گزند نہیں پیا پہنچدا، انہیں چپ کر کے بھجدی ودی ہے، غذا بھی کھاندی پئی ہے، اپنا تقاضا بھی پورا پہ کر دیے. حضرت یونس علیہ السلام نو وچے اللہ پاک آپ ویدھے پہ اللہ فرمادا لولا انت دارکہ نعمت من ربہ لنبذ بالعراء وهو مذموم. میں وے درم تو وے درم آپ نجات وے درم جو ٹھیک ٹھاک تو ودا ہے نا. ہائے ہائے مت دیویندی ہے مگر رکھوالی بھی نال اللہ دا میں آپ کرے نہ کہ پردیاں دے وچوں نہ اٹھے کہیں فرشتے دی واہ، نہ اٹھے کہیں نبی دی، نہ کہیں چھوٹے دی، نہ وڈے دی. بندہ ہی میرا ہاں، بندہ مسلمان ہاں. تھوڑی جی مت سکھاونی آئی، غلطی ہو گئی آئی، میں تریے نو وچ نیڑے نہیں آون دتا. متا کل نو کوئی مہنا دے گی دے کولو اے ہو گیا تے اللہ دا کہے نو وچ ٹنگ اڑاون دی ضرورت کوئی نہیں. میں جانا تے میرا بندہ جانے، تریہ ہوندا کون ہے وچ آون. پنجا پنجا نو نال وسیلے تے دھوئیں تے لے کے تے کھلوتا سارے تے سارا خدا نو بھنڈی کھلا. چلدیاں سال کتنے گزر گئے. اللہ فرماندا ہے وقت میں آخیا ہوں کافی ہو گیا ہے، ہوں اگا تے ای نہ کرے سی. کئی سمجھ آتی پئی یہی 4 دیہڑے آ ونجے بخار تا اوکھا ہو کے پھنا کھلاونا ہے. ادو خیر نہیں پی ہوندی تے مڑ ادے بھج وگا بابے کھپی پیر والے پاسے. 41 سال توڑی اللہ آپ ویدھا ہی کھلائے، تکلیف دتی کھلائے، دسیندا پیا ہے کہ جیندے اوتے خدا دی نظر ہوندی ہے. مسلمان تے بھاویں 40 سال ہی تکلیف آ ونجے جے دل اپنا اڑائی سی تے ہکے اڑ دٹھے نال اڑائی سی اور کہنا تے مت سمجھے کہ اپنے نو دکھ دے کے تماشا ویدا ہے. نہ تو آپ ویدھا ہی رہ ویندا جو زیادہ اوکھا تے نہیں پیا ہوندا. مر جتنیاں سٹاں کوئی چاہ سکتا ہے اتنیاں اللہ مریندا ہے، وہ دی طاقت تو زیادہ نہیں دیندا. اچھا اللہ فرماندا ہے مر ودریا تو مچھی اینج بنی ودی دروڑ پٹی ودی، پانی تو اتاں آوے نہیں کہ ہیٹھاں بہے نہیں. کدے کہیں ڈوگھی گاری چ، کدے کہیں گنوارے چ، کدے کہیں بموارے چ. 41 سال دے بعد یونس علیہ السلام جو تھوڑا گھنا سا آندا پیا نہ تے آکھن لگا اللہ سائیاں مینوں پتہ تو لگ گیا میں جڑیاں کیتیاں نو پدے گیا. تیتھوں میں ہاں مسلمان تے تیتھوں پوچھ کے آونا تے ٹریا نے منہ. ہن اپنے آپ سویاں نال لڑائی ٹھاندی ہے میں ہی نہ تے تو ڈاڈا دھوئی ہن مہربانی چکا. لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین. تیرے بغیر اور کوئی امیداں دے لائق کوئی نہیں. 40 سال گزر گیا مڑ لو تے دی لمڑی ہوئی میں ونجا کی دے اللہ سائیاں اے میں منی کھلا انی کنت من الظالمین. اپنے پیروں تے میں آپ کو ہاڑی ماری ہے، تیرا تو کچھ نہیں نقصان گیا. اللہ فرماندا مڑ سکے کیتا نبذناہ بالعراء وهو مذموم. مچھی نو آخیا اتا تر کنارے دے نال جڑے ویلے مچھی آئی میں حکم دتا تھرا کے اس نو جویں آہستہ جیا گھٹ بھرے آئیاں انہیں آہستہ جئی الٹی تھرا کے کر تے آرام نال میرے اس بیمار بندے نو کنارے دے تے بہا چھوڑ. جڑے ویلے باہر بیٹھا اللہ فرماندا وہو مذموم. جیڑا بندہ لگیا کیا ویکھو ہڈیاں دی مٹھ بیٹھی ہے، ماس کوئی نہ، مچھی دے اندر گال پھٹی ہر شاہ تے
کہ کوئی بندہ انہیں موٹھے چ گھٹے ہاتھ ہلن دی طاقت ہے؟ اللہ کریم فرماندا ہے دنیا لگے تے آکھے اے کون ہے پتہ نہیں یار، اے دریا دی کئی جانور ہے، اے دریا دا کوئی انسان ہے، ہڈیاں دی مٹھ بنی بیٹھی ہے، کوئی پتہ کوئی نہیں لگدا۔ اللہ فرماندا کہے نو پتہ کوئی نہ لگیا، ہر کوئی شکایت کر کے لگیا، ڈردے بردے بننے نہ ہر کوئی۔ اللہ فرماندا ہے میں جلے ڈٹھا جو بیمار جا وجود متا اتے مکھی باہر رویس میرے بندے دے، انبتنا علیہ شجرۃ من یقطین، میں کدو دی والو تھائی پیدا چ کیتی، او دا چھاورا جیا چ بنایا جویں چھت دے اتے انگور چڑیندے انجے میں چھت جئی بنا کے کدو دی ول چ بنائی، کدو دی بیل دے اتے مکھی نہیں باندھی، او دی چھاں تلے میں اپنے یونس علیہ السلام نو بایا تے وت کے کیتا، او دے نال کدو چلائے جڑے چھوٹے چھوٹے کدو ہوون، کوارے کوارے کدو، کھیرے کھیرے کدو، میں اٹھے فرشتے نو بھی نیڑے نہیں آون دیتا، میں کیتا کدو کھو کے کن فیکون دیاں کنیاں چاڑ کے لون مرچا مسالے چٹنیاں نال ملا کے نال گھوٹ گھوٹ کے انہوں سالن بنا کے جویں بیماراں نو غذا کھوائندی ہے، میں انہیں اپنی رحمت دیاں چنجاں نال انہوں غذا جڑے ویلے نورنا تھی گیا اپنی پوری جوانی دی بزک دے اندر آ گیا، انہیں طرح چہرہ جڑے ویلے چمکنے لگ گیا، انہیں پال سامب کے 40 سال دا نوجوان معلوم ہوئے، زمین تے ٹورے تا دھلک دھلک بھلک جھلک ہوئے، دھڑکا دے کے ٹورے۔ اس ویلے میں آکھیا ونج اپنی کام دے رو تا روندے کھلے نہیں تیری اداسی چ۔ اگوں آیا تا اگے کھلوتیاں منتا منے دے اللہ سائیا سانو اوہ دے ویا سچا ڈاٹا، وقت اپنے مقام تے گیا۔ اللہ فرماندا ہے وہ اتنے پردیاں دیاں جیتاں دے وچوں ہی کملیا جے مسلمان ہوئے تے تیریاں میں سن لینا، تے پھر یہ کہ جدا تینوں تکلیف ہی دیواں تے تینوں قرآن نال نہیں دیندا، تیرا اتو رکھوالی آپ کیتی رکھنا جو چاہ سکدا ہے کہ نہیں، اتنی تکلیف دینا جتنی تو برداشت کریں۔ اس واسطے اسلام وچ جتنا فائدہ ہے یا اتنا اور کسے کم وچ فائدہ نہیں۔ اسلام دا گر ہی ہویا جڑا تینوں اللہ نے ماہ رمضان وچ سکھایا ہے کہ صحیح سالم بن کے رہے تا کہندا بن پاک اللہ پاکا میریاں امیداں ہی کہیں دینا کہ پردے چ ویکھن والا بھی تو ہے تے سارے تو وڈا مہربان ہی تو ہے، نحن اقرب الیہ من حبل بندہ پیوندا مردا تے ادو کدوں پیکے آ بیٹھے کدوں ساورے آ بیٹھے کدوں کوئی آیا بیٹھا ہے، پچھو تو بیٹھا نے ہاں تیرے مربیاں دا پچھو کون سنبھلے سی، تیرے نفر پنیری نو کون ویجے، تیرے فلانے نے کیوں اللہ تو چھڈ کے آدا میں آپ جو کھلوتا حرامی آؤ کیوں بک بک کرے جی میں اس نو ایڈے ٹور لئی سا تے پچھوں دے گھر دا انتظام ہی میں کرنا ہے، جی موسیٰ دے بال بچے جنگل چ بہا کے میں کوتور دے نال سڈایان وادی مقدس دے تے اونوں تھو نبی بنا کے ٹور چھوڑیا تا او دے بچے پیدا ہون دا مقام آئی اونوں اگ سکاون لئی میں آپ امائی صفورا نو سبحان اللہ۔ یہ تینوں کہیں آخیا کہ پیو دے مرن دے بعد یا بال دے مرن دے بعد پچھلے نپھر رہے وے سن کملا جیڑا دے سکدا ہے بوٹا جیڑا لیندا ہے پٹیندا ہی ہو تے جے پٹیندا ہے تئی اپنی مرضی نال جے لیندا ہے تئی اپنی مرضی دے نال تیرا کام ہی ہو کہ تو اپنے سارے وجود نو سونپ دے کئی دیر اللہ ایک اللہ پاک اے ماہ رمضان دا مہینہ بھائیو اے بندے تے خدا دی یاری نویں کرن واسطے آیا ہے، جے خدا توفیق دے تو اس سے توبہ چکر اللہ میرا وعدہ ہو گیا میں اگاں تے جے اکھ استعمال کرے سا ہاتھ استعمال کرے سا زبان استعمال کرے سا تو کئی تھو پوچھ کے تیری جتھے مرضی ہو سی میں اٹھائی رہا سا، ایک واری سچے دل نال وعدہ کر جے تیرے دل وچ کئی سکھ بھوک رہ ونجے تے جو مرضی آ بھی کر دیویں اللہ نے پورے قرآن وچ مضمون بھر دیتا ہے۔ وہ کاغذ دے نا یہ بھائی لکھیا ہوا کیا موتقف دوران اعتکاف بھائی جڑا بندہ اعتکاف وچ بیٹھا ہوئے وہ تلاوت قرآن مقدس تو علاوہ باقی کچھ کر سکتا ہے جی یا سب کچھ کر سکتا ہے، ایک اپنی بیوی نو نہ چھیڑ چھاڑ کرے
سمجھا. باقی کتاباں دا بھی شک مطالعہ کرے جی ہو جی دینی کتاباں ہوں گے بالکل کریں. کیا موتقف کے لیے قضا حاجت جانے کے لیے منہ کو کپڑا سے لپیٹنا کیا ضروری ہے یا نہیں؟ نہیں، منہ نو لپیٹ کے گھوک موک بن کے نہ ونجے جی انسان وجے اندر انہیں منہ کھلا کر کے. بعض بندے اعتکاف بہن پہ انہیں وجے اندر معلوم ہوتا ہے روٹھے وجن کہنے نال بولندے ہی نہیں. یہ جو اعتکاف کرنا والا لانتی ہوتا ہے. اعتکاف بہت بے شک گل کرو، مسئلے دی گل کرو، مقصد دی گل کرو، پکواؤ سے دائرے حدود دے اندر. یہ نہیں جو مچ دا سودا کرنا ہو تو پر گلی چ ون کھلو نہ، مسجد دے اندر رہ کے مقصد دی گل ہی کر سکتے ہو. تو مک طرح منہ کرن دی ضرورت بالکل کائی نہیں. یہ نہیں جو کوئی آ کے بلایا تھے کہ مینو اعتکاف ہے، اعتکاف ہے تو تینوں ڈے منہ لڑ گئے بندہ نہیں گل کر سکتا. تو کئی سمجھ آتی پی نے جی گاں مجھ دا سودا کرنا ہے تو مسجد دی جتیاں والی تھار تے اروں مسجد وچ کھلو کے تو انہوں بھا بھی دس سکنا ہے. اعتکاف دے ہوندیا گاں مجھ کوئی ویڑ بھیڑ بکری باہر آ کھلیے سودے کرنے والے آ گئے تو مسجد اندر کھلو کے انہوں نے بھا دی گل بھی کر سکنا ہے. سید دے مارا تینوں کہیں آخیا جو بندہ جی روٹھا ودوندا انج روس کے بندہ ودا رہے نہ گل کرے، ذکر کرے، با مقصد گل کرے، تقریر کرے، مسئلے دسے لوگوں انہوں دی گلاں دے جواب دے، مسجد دے اندر رہ وجے. اے نہیں جو مر رات اٹھی کے بھج پوے جو میرے گھر فلانا کام آئی تھے میں اڑے گیا ہم تو مر آ گیا. یہ جی گل نہیں. اعتکاف دا معنی ہے وقوف، وقوف دا معنی ہے گوشہ نشینی، وہ گوشہ نشینی دا معنی ہے اپنے ہکے ڈھارے دے وچ بند رہنا، اتھے بند رہ کے اپنے ڈھارے دے وچ بھاویں جیڑا کچھ بیٹھا کر اللہ دی رضا واسطے سب کچھ جائز ہے. دینی کتاباں پڑھ. ہاں بعض بندے اون شد ناراض ہوئے ودے بندہ حیران ہوندا جو ہے تو میرا ڈٹھو ہے تے بولیندا کیوں نہیں. یہ گل کائی نہیں. تو حافظ صاحب انہوں دی خدمت ہو گئی ہے. اللہ پاک تانوں سانوں سارے نو اسلام تے چلن دی توفیق دے. میرے حق چ دعا کیتی کرو، اپنے حق چ بھئی اللہ پاک اے رونق ہمیشہ محفوظ رکھے کہ اللہ انہیں توفیق دے. 2500 روپیہ اچھا ماشاء اللہ. لو حافظ صاحب اللہ پاک ان ساتھیاں دی محنت قبول فرمائے. تو سادہ ایک کوئی اس دی اجرت نہیں قرآن پاک دی. بہرحال اللہ پاک نے تواڈے خلوص نال جڑا کچھ کیتا ہے اللہ وہ قبول فرمائے. تے انہاں مسلماناں واسطے تساں خلوص نال دعا کرنی کہ اللہ پاک صحیح مسلمان بنن دی توفیق عطا آمین. ہن رل مل کے سارے دعا چ کرو. کئی انجے تے مٹھائیاں شٹھائیاں ودیاں دیاں ختم کوئی نہ پیسے میں دے نہ تے چھوارے لایا ہوئی نے سمجھو نکاح پہ وہ مسلماناں دا تے رمضان شریف دا نکاح ہوندا ہے. اچھا اگا یہ تو غلطی ہو گئی. اگا تے جدوں ختم کریا تو مٹھائی دا ڈھگ لگا پیا. ٹھیک ہے نا. کنجوس نہ بنے کرو. اللہم ربنا آتنا حسنۃ وفی الآخرۃ حسنۃ. اللهم انك عفو كريم تحب العفو فاعف عنا في اموالنا واهلنا وديننا ودنيانا.